ملک دے وڈے لینڈ مافیا ملک ریاض تے راؤ انوار دا گوڑھا تعلق سامنے آ گیا اے۔ ذرائع دا کہنا اے کہ ملک ریاض نے جدوں کراچی وچ بحریہ ٹاؤن the project شروع کیتا تے اوہنوں ماڑے لوکاں دیاں زمیناں تے قبضے کرن لئی وڈے بدمعاشاں دی لوڑ سی۔ ایہہ لوڑ راؤ انوار نے پوری کیتی تے کنے ہی لوکاں نوں پولیس مقابلیاں چ پار کر دتا۔ اس خونی کھیڈ چ ملک ریاض دے نال نال راؤ انوار نوں پیپلز پارٹی دے شریک چیئرمین آصف زرداری دی وی پوری حمایت حاصل سی۔ ہن جدوں بے گناہ نقیب اللہ دا قتل راؤ انوار دے گلے دی پھاہی بن رہیا سی تے لندن بیٹھے ملک ریاض نے اپنے اس بدمعاش نوں بچاون واسطے پوری ایڑی چوٹی دا زور لگا دتا۔ سوشل میڈیا تے ایہہ خبراں وی گردش کر رہیاں نیں کہ ملک ریاض نے اپنے ذاتی طیارے تے فوجی ایئرپورٹ راہیں راؤ انوار نوں ملکوں کڈھن دی کوشش وی کیتی، پر فوج نے اجازت نہ دتی۔ ذرائع دا کہنا اے کہ ہن وی راؤ انوار نوں ملک ریاض تے آصف زرداری نے ہی پناہ دتی ہوئی اے۔ خون دی ایس ہولی وچ جنے غریب تے ماڑے لوکاں نوں جان توں ماریا گیا، اوہناں نمانیاں دے لہو دیاں چھٹاں راؤ انوار دے نال نال پراپرٹی مافیا دے ایس مگرمچھ دے منہ تے وی صاف نظر آ رہیاں نیں۔